السلام علیکم جی۔ پیارے پیارے مترو، جتھے وی دنیا دے دور دراڈے حصے چ بیٹھے ہو، سب نوں سلام۔ تے ایتھے وی جیہڑے بیٹھے نیں، ایہناں نوں وی میرا خلوص بھریا سلام۔ مہر جی، نظم دا عنوان ہے دکھ سکھ سانجھے۔ گل سن میرے دل دے رانجھے، گل سن میرے دل دے رانجھے، تیرے میرے دکھ سکھ سانجھے۔ سانجھاں وچ لڑائیاں ہوون، سانجھاں وچ لڑائیاں ہوون، مکن میل جدائیاں ہوون۔ دکھ سکھ سانجھے آ ونڈ لئیے، دوویں راضی بازی رہیے۔ میرے حصے دے سکھ سارے لے لا میتھوں میرے پیارے، سکھ لے کے دکھ دے دے مینوں، انور ہوون خیراں تینوں، انور ہوون خیراں تینوں۔ تے اس دے نال شوکت اگلی نظم وی سن لے۔ اگلی نظم ہے وے چاتر سجنا۔ میرے کولوں چاتر سجنا، جو توں منگنا میں دے چھڈنا۔ میرے کولوں چاتر سجنا، جو توں منگنا میں دے چھڈنا۔ میرا کپڑا، میرا لتا، میرا گہنا، میرا گٹا، ساوی ونگ تے لال دوپٹہ، سب کجھ تیرا کر لے اکٹھا۔ جے نہ چاتر ہوندوں سجنا، دل وی تینوں سی دے چھڈنا۔ جے نہ چاتر ہوندوں سجنا، دل وی تینوں سی دے چھڈنا۔ تے اک شعر ہے، بے عقلاں نوں سمجھ نہیں انور، دئیے لکھ حوالہ۔ بے عقلاں نوں سمجھ نہیں انور، دئیے لکھ حوالہ۔ مورکھ نوں کی پند نصیحت، پتھر نوں کی پالا۔ مورکھ نوں کی پند نصیحت، پتھر نوں کی پالا۔ خدا حافظ جی۔ کیا بات۔